اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ اج ربیع الاول شریف دی پہلی تاریخ ہے۔ تہانوں ساریاں نوں ربیع الاول شریف مبارک ہووے۔ تمام اہل اسلام نوں میں مبارکباد دینا سرکار دی آؤن دی خوشی دے وچ۔ ناظرین، دیکھو، ایہہ وی اک معجزہ ہے۔ اللہ دی ذات نے، اج یکم ربیع الاول آ تے اپنے محبوب دے آن دی خوشی دے وچ رحمت دی بارش پا دتی ہے۔ آہ دیکھ لو، تہانوں آواز آ رہی ہونی ہے بارش دی۔ سب توں پہلے میں اپنے استاد گرامی حضرت علامہ صائم چشتی صاحب دے اک شعر توں آغاز کرنا۔ میرے استاد گرامی حضرت علامہ صائم چشتی علیہ رحمت فرماندے نیں، ذرہ ذرہ درود پڑھتا ہے، ذرہ ذرہ درود پڑھتا ہے، پتا پتا درود پڑھتا ہے، ذرہ ذرہ درود پڑھتا ہے، پتا پتا درود پڑھتا ہے، میرے آقا کی ذات پر صائم میرا اللہ درود پڑھتا ہے، میرے آقا کی ذات پر صائم میرا اللہ درود پڑھتا ہے۔ جیہڑا ناپے درود دیاں برکتاں نوں، کوئی نہیں آیا پیمانہ وجود اندر، اوہی نبی تے پاک درود پڑھدا، پاک خون ہے جیہدے وجود اندر۔ اوہی نبی تے پاک درود پڑھدا، پاک خون ہے جیہدے وجود اندر۔ پہنچ جاندا درود حضور اتے، پڑھیے کسے وی بھاویں حدود اندر۔ پڑھدے رہو درود جمیل ہر دم، بڑی برکت ہے پاک درود اندر۔ کیونکہ اللہ نبی تے آپ درود پڑھدا، اللہ نبی تے آپ درود پڑھدا۔ پڑھنا سانوں درود وی چاہیدا اے۔ دیندا رب تے ونڈدا نبی سوہنا، دیندا رب تے ونڈدا نبی سوہنا۔ نبی مالک خدا دی خدائی دا اے۔ دانشمنداں نے سچ آکھیا، جیہدا کھائی دا اے، اوہدا گائی دا اے۔ دانشمنداں نے سچ آکھیا اے، جیہدا کھائی دا اے، اوہدا گائی دا اے۔ کھاندے ہین جمیل جہان سارے، صدقہ مصطفیٰ دی مصطفائی دا اے۔ کھاندے ہین جمیل جہان سارے، صدقہ مصطفیٰ دی مصطفائی دا اے۔ کنا اپنے یار نال پیار رب نوں، کنا اپنے، کوئی اندازہ نہیں، کنا اپنے یار نال پیار رب نوں، کنا خیال رکھدا اے اپنے یار دا رب۔ سوہنے یار نوں نظر نہ کتے لگ جائے، اپنے یار دے صدقے اتاردا رب۔ سوہنے یار نوں نظر نہ کتے لگ جائے، اپنے یار دے صدقے اتاردا رب۔ سانوں نعمتاں دی صورت وچ ملدا اے جو کجھ یار دے سر توں واردا رب۔ سانوں نعمتاں دی صورت وچ ملدا اے جو کجھ یار دے سر توں واردا رب۔ کڈے چنگے نیں بخت جمیل ساڈے، سانوں دیندا اے صدقہ سرکار دا رب۔ دانشمنداں نے سچ آکھیا، جیہدا کھائی دا اے، اوہدا گائی دا اے۔ کھاندے ہین جمیل جہان سارے، صدقہ مصطفیٰ دی مصطفائی دا اے۔ ناظرین، اک رباعی بڑی پیاری آ، مشہور زمانہ میری رباعی آ۔ اوہ بڑی بات نویں اک میں کیتی آ، اوہ کسے دے حصے نہیں آئی میرے رب نے، اوہ میرے حصے چ رکھی سی، تے اوہ میرے ذہن دے وچ میرے اللہ نے پائی آ تے میں اوہ لکھی آ۔ اوہ رباعی میں انشاءاللہ ہر روز ہی میں پیش کریا کراں گا۔ اوہ اس واسطے میں پیش کراں گا، جدوں سانوں اللہ دی ذات خوشی دکھاؤندا میرا رب تے دنیا داراں نوں، تے اوتھے بھنڈ وی آ جاندے آ، منگن والے وی آ جاندے آ، خسرے وی آ جاندے آ، اسیں ودھائیاں لینیاں، اسیں ودھائیاں لینیاں۔ ہیں جی، اوہ بوہا چھڈدے نیں، ڈھیٹھ ہو کے بیٹھے اوتھے، مطلب بوہا کھڑکائی جاندے آ، نکلو باہر، سانوں ایہہ دیو، کوئی لوری والا آ گیا، کوئی کداں آ گیا۔ ہیں جی، میں وی اپنے اللہ دے دربار دا میں دروازہ کھڑکائی جانا، کیونکہ نہ تے اوہ شیخ صاحب آ، نہ اوہ میاں صاحب آ میرا رب، نہ اوہ کوئی شہنشاہ آ، نہ اوہ میاں آ، نہ کوئی چودھری آ، اوہ تے ساریاں دا شہنشاہ اے۔ تے اوہ دیکھو کی دیندا، کسے شہنشاہ دا، مطلب کسے دنیا دار دا بوہا کھڑکائیے، کوئی بھنڈ، کوئی خسرا، کوئی لوری دین والا، اوہ وی اوہنوں کوئی 100، 50، 1000 اپنی طاقت دے مطابق، اپنی حیثیت دے مطابق دیندا۔ دیکھو میرا رب مینوں کی دیندا، ہیں جی، کی انعام دیندا؟ اوہدے محبوب دی خوشی دے وچ میں اوہنوں مبارکباد دے رہیا۔ شعر سنو، تہانوں بڑا مزہ آئے گا۔ کھڑ گئے پھل تے مہک پئے سب گلشن، کھڑ گئے پھل تے مہک پئے سب گلشن، کلی کلی نوں ویکھ قرار آیا۔ انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں، نبیاں ساریاں دا تاجدار آیا۔ انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں، نبیاں ساریاں دا تاجدار آیا۔ اے ربا، تینوں ساڈا نبی آیا، تیرا یار آیا۔ اے ربا، تینوں مبارکاں ہون لکھاں، ساڈا نبی آیا، تیرا یار آیا۔ اے ربا، تینوں مبارکاں ہون لکھاں، ساڈا نبی آیا، تیرا یار آیا۔ وس پیا جمیل جہان سارا، لے کے سوہنا ایہہ پہلی بہار آیا۔ وس پیا جمیل جہان سارا، لے کے سوہنا ایہہ پہلی بہار آیا۔ وس پیا جمیل جہان سارا۔ ربا، تینوں مبارکاں ہون لکھاں، ساڈا نبی آیا، تیرا یار آیا۔ وس پیا جمیل جہان سارا، لے کے سوہنا ایہہ پہلی بہار آیا۔ ناظرین، ایہہ میری ویڈیو لائک کرو تے شیئر کرو تے سبسکرائب کرو۔ اللہ حافظ۔